پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 9 نومبر 1947 وہ دن ہے جدوں بھارتی فوج سن بین الاقوامی قوانین دی خلاف ورزی کردیا ہویا ریاست جوناگڑھ دے اتے غیر قانونی قبضہ کر کے دا سا۔ جوناگڑھ دے اتے غیر قانونی قبضہ ویانا کنونشن دے ریاست کے متعلق قانونی معاہدے اور آرٹیکل 26 دی سراسر خلاف ورزی ہے، جبکہ ریاستی عوام اور حکمراناں دی طرف تھی پاکستان دے نال علاقے دی بنیاد دے اتے جوناگڑھ دے واسطے پاکستان دا مکمل حق ہے، کیونکہ جوناگڑھ دے اس وقت دے گورنر نواب محبت خان اور بانی پاکستان قائد اعظم محمد علی جناح ہوراں سن 15 ستمبر 1947 کو پاکستان دے نال الحاق دے معاہدے دے اتے دستخط بھی کیتے اسے۔ 1947 وچ نواب آف جوناگڑھ سن نظریہ پاکستان دے متعلق براہ راست پاکستان دے نال الحاق دا انتخاب اور فیصلہ کیتا، جڑا عوامی امیداں دے عین مطابق سا۔ جوناگڑھ دا پاکستان دے نال الحاق ایک خواب سا جڑا تقسیم برصغیر دے موقع دے اتے بانی پاکستان قائد اعظم محمد علی جناح ہوراں سن دیکھیا سا۔ بھارت سن 1947 وچ بڑی ڈٹائی اور جہریت دے ذریعے جوناگڑھ دے اتے ناجائز قبضہ کیتا۔ جوناگڑھ دے حکمراناں اور عوام سن ریاست دے اتے بھارت دی طرف تھی غیر قانونی اور غاصبانہ قبضہ کرنے تھی پہلے پاکستان دے نال علاقے دا عہد کیتا سا۔ پاکستان جوناگڑھ دے اس معاہدے دے کاربند بھی ہے اور پرعزم بھی ہے کہ جوناگڑھ پاکستان دا حصہ ہے اور بن گئے رہسی۔ پاکستان سن جوناگڑھ کو اپنے نوے نقشے دے وچ بھی شامل کیتا ہے۔ جوناگڑھ دی عوام کو اپنے مستقبل دا فیصلہ کرنے دا مکمل حق حاصل ہے۔ پاکستان مقبوضہ جموں کشمیر اور جوناگڑھ کو بھارت تے ناجائز غیر قانونی غیر اخلاقی اور غاصبانہ قبضے تھی آزاد کرانے دے واسطے بھرپور جدوجہد کر رہا ہے۔ جموں کشمیر اور جوناگڑھ دو بین الاقوامی متنازع مسائل ہیں جنہاں کو عوامی خواہشات اور امیداں دے مطابق حل کرنا بہت ضروری ہے۔ اقوام متحدہ مقبوضہ جموں کشمیر اور جوناگڑھ کو بھارت تے ناجائز قبضے تھی آزاد کرانے دے واسطے اپنا کردار ادا کرے تاکہ اس ادارے دے اتے مظلوم عوام دا اعتماد جڑا ہے وہ بحال ہو سکے۔